بلا لے آئے، اپنی بیٹی نو بلا لے آئے، اپنے دماد سیدنا علی رضی اللہ تعالی عنہ نو بلا لے آئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چادر اوڑھی ہے، چادر اوڑھ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہم سیدنا حسن اور سیدنا حسین رضی اللہ تعالی عنہ انہاں دے نال بڑا پیار کرنے والے، بڑی محبت کرنے والے سیدنا بریدہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ اسی مسجد دے اندر مسجد نبوی دے اندر جمعہ پہ پڑھنے آ نبی پاک صلی اللہ علیہ وسلم جمعہ ارشاد فرماتے ہیں پہ ادھروں جناب حسن اور سیدنا حسین رضی اللہ تعالی عنہ سرخ رنگ دے کپڑے پہنے ہوئے نے تے سیدنا حسن اور سیدنا حسین رضی اللہ تعالی عنہ ٹرتے پہ ہوندے نے اور سیدنا حسن اور حسین رضی اللہ تعالی عنہ نے کرتے جڑے نے لمبے لمبے کرتے پائے ہوئے نے تے بار بار کرتے نے سیدنا حسن اور سیدنا حسین رضی اللہ تعالی عنہ نبی پاک خطبہ ارشاد فرماندے نے پے خطبہ ارشاد فرماندے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے خطبہ چھڑیا ہے تے اپنے نواسیاں نو پکڑ لے آئے، اپنے نواسیاں نو پکڑ کے نبی پاک فرماتے نے اللہ نے سچ کہا ہے انما اموالکم و اولادکم فتنہ، مال بھی فتنہ ہے، اولاد بھی فتنہ ہے میرے صحابہ، میری بیٹی دے بیٹے میرے نواسے جڑے نے گردے پہ سن تے میرے کول برداشت نہیں کیتا گیا، میں خطبہ چھڈ کے انہاں نوں پکڑ لیا۔ میرے نبی دی اہل بیت نبی پاک نو انہاں نواسیاں دے نال پیار محبت نبی پاک کو انہاں دا گرنا گوارا نہیں ہویا، اور جناب او لعین خبیث بے شرم جڑا جناب حسین رضی اللہ تعالی عنہ نو شہید کرن دے اندر جناب جڑا خوش ہویا، جنہیں مدد کیتی، میرے محترم بھائیو لعنتی انسان سمجھنے نبی پاک صلی اللہ علیہ وسلم جناب نماز پڑھاندے نے پے، صحابہ کرام رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز پڑھاندے نے پے تے نماز پڑھاندیاں ادھروں جناب حسن اور حسین رضی اللہ تعالی عنہ آگے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اٹھا لے آئے، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انہاں دو نواسیاں نو اٹھا کے پوری نماز نو مکمل کر لیا ہے، اسے نہیں ہوئے بلکہ اٹھا کے پوری نماز نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مکمل کر لیا ہے۔ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم جناب سیدنا حسن اور حسین رضی اللہ تعالی عنہ دے نال بڑا پیار کرتے، سیدنا اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ فرماتے نے مینوں کوئی کام پہ گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول گیا ہاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چادر لئی ہے تے چادر دے اندر مینوں حرکت نظر آندی ہے پئی، میں اپنی جدوں گل نوں مکمل کر لیا، گل نوں مکمل کرن تو بعد میں کہ اللہ دے نبی جی تہاڈی چادر دے اندر مینوں حرکت محسوس ہوندی ہے پئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چادر نوں کھولیا ہے، حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں میں پیدا کیاں کہ سائیڈ تے سیدنا حسن نے تے ایک سائیڈ تے سیدنا حسین نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چکیا ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اسامہ بن زید یہ میری
پیار کرے گا اللہ تو دے نال پیار کر اللہ جڑے میرے اہل بیت دے نال دشمنی رکھے گا میری اہل بیت دے نال لڑائی کرے گا اللہ تو دے نال دشمنی رکھ میرے محترمو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا فرما دیتی ہے جڑا اہل بیت دا دشمن ہے دنیا دے آخرت اندر بھی ذلیل ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الحسین منی وانا من الحسین فرمایا حسین میرے وچوں میں تے میں حسین دے وچوں ہاں جڑا مینوں آقا سمجھدا ہے جڑا مینوں نبی سمجھدا ہے اونوں چاہیدا ہے کہ میرے نواسیاں دے نال میری اہل بیت دے نال میری بیٹی دے بیٹیاں دے نال پیار کرے محبت کرے اور دوسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من احبنی فلیحب ہذین نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک حسن و حسین جڑے نے مینوں بڑے پیارے نے میں انہاں نال پیار کرنا وا اللہ جڑا انہاں نال پیار کرتا ہے اللہ تو انہاں نال پیار فرما دوجے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من احب الحسن والحسین فقد احبنی ومن احبغضہما فقد ابغضنی اے اللہ جڑا انہاں میرے نواسیاں دے نال پیار کردا ہے اللہ تو بھی او دے نال پیار کر اللہ جڑا انہاں نال بغض رکھدا ہے میرے مالکا تو بھی انہاں دے نال دشمنی رکھ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیدنا برا بن عازب رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے میرے اللہ جڑا انہاں میرے نواسیاں دے نال پیار کرتا ہے محبت رکھدا ہے الفت رکھدا ہے اے میرے اللہ انہاں نوں جنت وچ داخل کر دیں اللہ انہاں تے رحم فرما دیں میرے محترم بھائیو اہل بیت دے بارے نبی پاک نے کئی حدیثاں ارشاد فرمائیاں نے فرمایا کہ میری اہل بیت نال پیار کرنا ہے میری اہل بیت نال محبت کرنے سیدنا اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں اور سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الحسن والحسین سید شباب اہل الجنہ نبی پاک فرماتے ہیں میرے صحابہ گل سنو نا اے جڑے میرے نواسے نے حسن و حسین یہ جنتی نوجواناں دے سردار نے یہ جنتی نوجواناں دے سردار نے آج جناب چوڑا چماٹا جناب حضرت حسین دا اور حضرت حسن دا نام لے کے جناب نماز تو دور ہے دین تو دور ہے جناب نبی دے کلمات دا نبی دی احادیث دا قرآن پاک دا کوئی علم نہیں جناب انہاں دا نام لے کے انہاں دی شانہ بیان کرتا ہے جی میں اہل بیت دا دعوے دار ہاں میرے محترم بھائیو نبی دی اہل بیت دا محبت دا دعوے دار نہیں ہو سکتا نبی دی محبت دے جناب محبت دا دعوے دار کوئی ہے جڑا سیدنا حسین دے نقش قدم تے چلدا ہے نماز پڑھدا ہے روزہ رکھدا ہے دین تے چلدا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں میرے صحابہ کسے بندے نوں یہ پسند ہے کہ وہ جنت دے اندر او جناب جنتی نوجوان ویکھنا چاہندا ہے جنتی بندہ ویکھنا چاہندا ہے دنیا دے اندر جدی خواہش جنتی بندہ دنیا دے ویکھن دی میرے نواسے حسین نوں ویکھ فرمایا جدی خواہش ہے نا کہ وہ دنیا تے جنتی بندہ ویکھ لوے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے وہ میرے نواسے حسین نوں ویکھ لوے رضی اللہ تعالی عنہ میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم جمعہ جناب نماز پہ ادا کرتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم سجدے اندر گئے نے تے سجدہ لمبا ہو گیا ہے نماز مکمل کرن تو بعد
صحابہ کرام فرماتے نے اسی پریشان ہو گئے، غمزدہ ہو گئے، کی گل خیر ہوئے سینا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اتنا لمبا سجدہ کر دیتا ہے، اتنا لمبا سجدہ کر دیتا ہے۔ نماز تو بعد صحابہ کرام پوچھتے نے اللہ دے نبی جی اسی تے پریشان ہو گئے ساں، اسی تے غمزدہ ہو گئے ساں، تسی سجدہ اتنا لمبا کر دیتا سی، کی مسئلہ پیش آ گیا سی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ میں سجدے اندر گیا سا، میری بیٹی دا بیٹا حسین رضی اللہ تعالی عنہ میرے جناب کمر تے سوار ہو گیا ہے، میں محمد صلی اللہ علیہ وسلم نو گوارا نہیں آیا کہ میں اٹھاں میں اپنی بیٹی دے بیٹے نو اتار دیا۔ اتنی محبت ہے کہ حضرت حسین کمر دے بیٹے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سجدہ ہی لگا کر دیا۔ اور جناب وہ لعنتی لوگ جناب کوفی لا یوفی بے وفا انسان بلا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم کے نواسیوں کو شہید کرنے والے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ کی شہادت دیا بشیر گوئیوں کیتیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 60 سال پہلے نبی پاک نے بشیر گوئیاں کر دیا نے۔ سیدنا علی رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں میں ایک دن گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول، جدوں میں داخل ہویا کمرے دے اندر میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اکھاں دے اندروں آنسو بہاندے نے پے۔ میں پوچھیا اللہ دے نبی جی کی مسئلہ ہے تواڈیاں اکھاں دے اندروں آنسو تسی بہا رہے ہو؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی جی میرے کول فرشتہ آیا سی جبریل علیہ السلام آئے سن، انہاں مینوں آ کے پیغام کی دتا ہے اے اللہ دے نبی جی تواڈا نواسا حسین جڑا ہے اینوں آ لوگ جڑے نے شہید کر دین، تواڈی قوم جڑی ہے انہاں نوں شہید کر دے دی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جبریل مینوں کہندے نے اللہ دے نبی جی اگر تسی چاہو نا میں اتوں دی مٹی بھی تانوں سنگا سکنا وا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل نے جب ہاتھ نو بلند کیتا ہے، ہاتھ نو بلند کرن تو بعد اتوں دی مٹی جڑی ہے مینوں سنگائی ہے، اس واسطے میں پریشان ہونا پیا، اس واسطے میں غمزدہ